جا کے میں مکے نو یاد کر کے رویا کردہ سا میرا غلام ابو بکر مدینے کھڑے ہو کے مکے والمو کر کے آنسو بہایا کر دے سن آج منو تاڑے سارے ظلم یاد نے تو سامتے میری فاطمہ دے چہرے تے تھپر مارے تو سام میری بیٹی زینب دے پیٹ دے اندر نیزے ہم دے وار کیتے نے یار اپنی ذات دا مسئلہ ہوئے تے ہر بندہ برداشت کر لیندہ رے اے بیٹیاں دا صدمہ ماں پیانو رلا دیندہ رے اے اولاد دا دکھ تے بیٹیاں دیاں تکلیفاں اے ماں باپ ساری زندگی روم دیاں گزار دیندے رے اے بیٹیاں دا میرے مصطفیٰ دیاں اکھان دے اندر آنسو برس گئے اے بڑے سالاں تو بعد سیدہ زینب میرے نبی نو ملن واسطے آ رہی آنے تے سیدہ زینب سواری تے سوار ہویاں عبار بن اسود نے مکھیا نبی پاک دی بیٹی جا رہی ہے تے اینا بدر دے اندر ساڑھے بڑیاں نو شہید کیتا سی ساڑھے بڑیاں نو ماریا سی آج اسی بیٹی دے ظلم کرانگے انہوں تکلیف ہوئے گی اے جلدی نال اگے آیا تے بہانے دے نال کہندہ تم محمد دی بیٹی ہیں صلی اللہ علیہ وسلم انہیں نیزہ کڑیا تے مصطفیٰ دی بیٹی دے پیٹ دے اندر ماریا تے میرے آقا ادھر انتظار دے اندر میری زینب آ رہی ہے آقا بار بار صحابہ نو کہندے نے اے جاؤ ویکھو میری بیٹی دی سواری آئی کہ نہیں آئی جاؤ چوک دے اندر کھڑے ہو جاؤ تے جلدی منو آکے دسے آجے کئی سال گزر گئے زینب نال میری ملاقات نہیں ہویاں تے جدوں سیدہ دی سواری آئی ہے تے میرے آقا علیہ السلام یار جدوں بندہ یارم تو یار چند سالاں واسطے جدا ہو جاندے نے جدوں ملاقات دا ویلا آوندا بندے دی کیفیت عجیب ہو جاندی رے اے جڑا ایئرپورٹ لاہور والا ایتھے جدوں کئی سالاں تو بعد ماں باپ اپنی اولاد نو ملدے نے تے سارے لوگ جمع ہو کے ویندے نے انہاں دا ملنا سیدہ زینب آئیاں نے تے میرے آقا دیاں کھاں برسیاں سواری سامنے آ رہی ہے ادھرا تصور آپ دی دنیا چ آیا دے اج سواری سامنے آ رہی ہے تے میرے آقا بے تاب نے اپنی اپنی بیٹی سیدہ زینب نو ملن واسطے آقا جلدی نہ لگے ہوئے نے سواری تے قدم رکھیا زخم دی وجہ تو سیدہ زینب زمین تے گریاں نے تے میرے آقا جلدی نہ سار پکڑیا تے خود دے اندر رکھ لیا آقا فرمان دینے زینب کی ہویا اے خون کتوں پیا نکل داوے فرمان دیا نے بابا تو اڈا ایک دشمن حبار بن اسود انہیں میرے پیٹ دے اندر اینے نیزے مارے نے بابا میرے جڑا پیٹ دا بچہ بھی حمل بھی ضائع ہو گیا اے بار بار نیزے مار داریا تے میرے آقا دیاں اکھاں برس گئیاں اے مکہ فتح ہویا تے حبار بھی سامنے کھڑا ہوئے اے سارے دشمن کھڑے نے آقا فرمان دینے تو سامنو شیب ابی طالب دی جیل اندر 2.5 سال بند رکھیا تے جڑی جیل دے اندروں اے بچے روم دے سن تھے اور نام دیاں آبادہ مکے دے اندر گونجیاں کر دیاں سن تو سانو کھانا نہیں دیتا اے درختاں دے پتے لالا کے صحابہ کھان دے رہے منو یاد تو سا میری سمیہ تے ظلم کیتے تے منو یاد نے تو سی زنیرہ دیاں کھا کڑیاں تے منو یاد نے تو سا میرے بلال نو کولیاں تے لٹایا تے منو یاد ہے تو سا میرے خبیب نو اے پھانسی دی تھی تے منو یاد ہے تو سا میرے علی تو سا بڑے بڑے ظلم کیتے نے سارے مکے والے کھڑے نے تے شرمندہ ہو کے کھیندے نے آمدے نے امتا کریم ابنو کریم اے سونے آج مکہ فتح ہویا وے تمہیں کریم تے تیرا باپ بھی کریم سی تمہیں نرم دل تے تیرا باپ بھی نرم دل
سینہ فرمایا میرے کولوں کادیاں امیداں رکھ دیو ایک پاسے تواڈے ظلم نے ایک پاسے مینوں ساریاں گلاں یاد نے تے میرے آقا علیہ السلام نے سوال کیتا تے سارے کہندے نے معافی دی طلب رکھنے ہم تا کریم بدلہ لے سکنا میں جے معاف کریں گا اے تیرا بڑا پن ہوئے گا آقا فرمان دینے جاؤ آج میں توانو سارے آنو معاف کر دیتا وے تے جڑے سارے کافر سن 2000 دا لشکر 2000 دا مجمع آپس دے اندر کہندہ یار ازا اینے ظلم کیتے نے سانو معاف کر دیتا زو اسی کلمہ نہ پڑھئے ایک گال ٹھیک نہیں اخلاق ویکھے آوے تے میرے نبی دی سیرت ویکھے آم دینے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ آکھیا سونیا جا آجا سی شرک چھڑیا تیرا ایتھے کھڑیا ہو کے معافی دا اعلان کرنا اینا پسند آیا وے جا اسی شرک چھڑ کے آج تو بعد زندگی تیرے قدمم دے اندر گزار دے مانگے اے سیرت ہوئے تے انج دی کردار ہوئے تے انج دا اے نوجوانہ حرمت رسول پر جان بھی قربان ہے نارا لان والیا تے اپنے ماں جمع ویرام نو کہنا میں تو میرے دروازے تھے نہ آویں اپنی پہنا واسطے دروازے بند کرنا والیا میرے ویرا اے طریقہ میرے مصطفیٰ دا نہیں دے او لوگوں معاف کرن اندر عزت اے معافی منگن دے اندر عزت اے معاف کرن والا اے بڑا پن ہوندہ دے آقا علیہ السلام فرمان دینے جڑا رب دی رضا دی خاطر کسے نو معاف کر دیندہ وے اور میرے آقا دا ایک غلام ہے حضرت ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالی عنہ ایک چوک دے اندر کھڑے نے ایک کافر گالیاں پیا دیندہ ابو بکر نو ایک کافر غلط بیانیاں اور بڑیاں بڑیاں گلاں پیا کردہ حضرت ابو بکر کھڑے نے تے میرے مصطفیٰ علیہ السلام اچانک آکے کھڑے ہو جاندے نے ایک گالیاں دے رہا تھے ابو بکر خاموش نے آقا علیہ السلام بھی کھڑے نے ایک گل ایسی کافر نے کیتی ہے تے ابو بکر فرمان دینے تم ہی انج دائی ہوئیں گا تے میرے مصطفیٰ نے چہرہ پھیر لیا تے میرے آقا دے پیچھے ابو بکر گئے نے فرمایا سونے میں کوئی غلط گل کیتی ہے انہیں ہزارہ کیتیاں نے میں ایک دا جواب دیتا وے آقا علیہ السلام فرمان دینے ابو بکر اور جڑیاں گالاں کڑ رہا سینا او نام دا جواب آسمان دے فرشتے دے رہے سن جدو تو جواب دیتا وے او بھی ٹور گئے تھے میں محمد بھی ٹور پہ آواں صلی اللہ علیہ وسلم یارہ کوئی گالی دے وے تے رب دی رضا دی خاطر چپ ہو جایا کر اوے کوئی مندہ بولے اوے چنگیاں مندیاں سجنا کولو ہوئی جایا کر دیا نے اوے چنگی مندی سجنا کولو تے ہو جام دی سو باری اوے یار یارام داؤ گلا نہیں کر دے اصل محبت جنہ دی اوے گلتیاں ہو جاون دروازے بند نہ کریا کر دروازے بند نہ کریا کر میرے ابیرہ میں گل مکدی مقامہ میرے آقا دا ایک غلام ہے او لوگوں میرے پاک پیغمبر دا جانی سارے آخری ویلا آخری کریاں اے موت نہیں آ رہی موت آخری وقت دے اندر موت نہیں آ رہی او لوگوں جدو بندے دا آخری ویلا ہم دا جینا او ہم دینے یار حکیمانوں بلایا جاوے اے طبیبانوں بلایا جاوے اے ڈاکٹرانوں بلایا جاوے اے نبزارین حکیم آمدے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اے جدو چابی او
مردی مک جانی کڑی چل دی رک جانی حضرات میرے آقا دا غلام آخری ویلے تے سارے ہم دے کولوں معافی مانگ لئیے اے سارے ہم دے کولوں اللہ میرے ویر بابر صاحب دی علم اے جوانی اندر برکت فرمائے سنیا دے اے سارے ہم کولوں معافی مانگ لئیے اے نوجوانوں ایتھے میں جڑا پیغام دینا چاہنا اے در گزر کرنا معاف کرنا ایتھے میرے مصطفیٰ دی سنت آقا دا غلام آخری ویلے تے اکھاں برس گئیاں سارے کھڑے نے اے سارے ویر پتر سارے کھڑے نے اولاد بھی کھڑی ہے تے اے نام دیاں بیٹیاں دیاں کھڑیاں نے ساریاں میرے ویرہ تے آخری ویلا وے اے رو نہیں پئی نکل دی تے رو کے آمدے نے دمونوں بلایا جاوے دمون کتھے وے تے بیٹے آمدے نے بابا اے دمون کونے آکھیا میری سواری جیڑی ہے جدے تے میں سفر کریا کردہ ساؤ اس دمونوں بلایا جاوے منو انج لگ دے اے جڑی تکلیف ہو رہی ہے حضرات اس خچر تے سواری نو لے آمدہ گیا اے صحیح حوالے دا ذمہ دارا انج سواری کھڑی ہے تے میرے نبی دا غلام ہاتھ بن کے کہیں دے دمون منو معاف کر دے میں اگر تیرے تے کوئی ظلم کیتا زندگی اندر میں سفر کر دارے آما اے معافیاں منگل والیاں تے اپنیاں سواریاں کو معافیاں مانگ لیاں تے تو معاف نہ کیتا اپنے سکے باپ نو تو معاف نہ کیتا اپنی جمن والی مانو اللہ دی قسم اکثر ماما میرے سامنے آکے روم دیا نے ساڑا بیٹا ناراض ہے آج کئی سال ہو گئے اپنی مام دے دروازے تھے نہیں آیا بیوی پیچھے لگ کے اپنی پہنا نو کدی آکے پوچھے آئی نہیں سو اے قادی تیری زندگی نوجوانا تیری ماں جمن والی کمرے دے اندر تینو یاد کر کے روم دی روے ایک سیال کھوڑ دی ساڑی اممہ میں او دا بیٹا سو دیا دے اندر آج 4 سال ہو گئے اللہ دی قسم قرآن میرے سامنے میں تے میں اکثر ملن واسطے جانا تے انج سامنے بیٹھی اچانک رو پیندی ہس دی رو پیندی میں کہیا اماں اے کیوں اچانک رون لگ جام دے ہو آندی ہے میرا ایک بیٹا جدا نام لکمان ہے آج 4 سال ہو گئے نے کدی منو فون کر کے نہیں پوچھے اللہ دی قسم منو بڑی یاد ہوم دیئے او دیاں بہنا ساریاں رو پئیاں آندی ہے کاری صاحب سانو اپنے ویر تو زیادہ کوئی عزیز نہیں اسی ساری رات رونے سارے آنو فون کر دے ساڑا دل دکھ داوے کدی مانو فون کر کے بھی حال بھی نہیں پوچھیا اے پردیسیا اس مانو فون کریا کر جڑی تیرے واسطے دعاواں کر دیئے اے پردیسیا اس باپ نو حال پوچھیا کر جڑا باپ تینو لک میں اپنے موچو کڑ کے کھلام دارے آوے اے کدو تک دل دے اندر بغض کینے رکھے گا اے کدو تک اپنے دل دے اندر نفرتہ رکھے گا ہاتھ بن کے ایسا میری مجلس دے اندر اے کسے کولو کوئی ناراض ہے رب دی رضا دی خاطر آج معاف کر کے ویکھی اللہ تیرے دل نو سکون دے گا اللہ تیرے دل دیاں ویرانیاں ختم کر دے گا اے معاف کر دے اپنیاں پہنانو اے معاف کر دے اپنے ویرانو اے ویران دے کولوں گلتیاں ہو جام دیاں نے اے معاف کرن والیاں گل لمبی ہو گئی ہے انج دمون سواری کھچارے اے دے سامنے ہاتھ بن کے کہیں دینے اے دمون منو معاف کر دے اے میں تیرے تے سفر کر دارے آما اے ہو سکتا زندگی اندر کوئی میرے کولوں غلطی ہو گئی تے میں معافی منگنا چاہنا وا اے زندگی اینا لمحات تے مک گئی ہے اے میرے نبی دا جان نثار دنیا تو ٹر گیا وے او یارا جام تو پہلا مر جانا میں مسلمانوں اے پتہ نہیں کنا سفرام تے اے کیڑا سفر آخری
آخری ہو جانا میں دل دے اندر کدورتا رکھ کے نہ جاویں اے معاف کر دیا کر معاف کر دیا کر میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے ہوئے نے او لوگوں ایک آن والی آئیے تے آکے آم دیئے سونے منو معاف کرو کلمہ پڑھا دے وہ آقا فرمان دینے کی ظلم کی تائی آم دیئے سونے آؤ میں تو آڈے چاچے نو میں امیر حمزہ نو شہید کروایا اونو میں بڑا بے دردی دنال شہید کروایا وے تے میرے آقا علیہ السلام دیا کھام برس گئیاں آقا فرمان دینے میرا جدوں باپ نہیں سی تے امیر حمزہ نے میرے نال وفاواں کیتیاں میں انہوں باپ دی جگہ تے سمجھیا تے میں سمجھیا میرا چاچا میرے نالے تے میرے نال باپ والا پیار کردارے آوے تو انہوں شہید کروایا تے میرے نبی علیہ السلام نے معاف کر دیتا وے اور نوجوانوں یاد رکھے آجے زندگی دے اندر عزت چاہنا میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ حق تے ہون دے باوجود رب دی رضا دی خاطر کسے مسلمان بھائی نو معاف کر دیندہ ہے مسلمان بہن نو معاف کر دیندہ ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرمان دے گا ابو داؤد دی دوسری روایت آقا فرمان دینے حق تے ہون دے باوجود کیڑا کسے نو معاف کردہ ہے کل قیامت والے دن اللہ جنت دیا ہورانو لیم دے اندر کھڑا کر دے گا کہے گا دنیا تے سانو راضی کرنا واسطے معاف کردہ رہا ہیں جا جس ہور دا کہے گا میں تیرے اندر نکاح پڑھا دے مانگا اے بڑے بڑے چودری دل اندر نفرت رکھ دینے اور رب دے کولو معافیاں منگن والیا تو رب دے بندیاں نو معاف نہیں کردہ کہندہ جس دن میرا دا لگ گیا میں تینوں ذلیل کر دے مانگا تینوں عدالتاں دے اندر لے جا مانگا تینوں کچاریاں دے پھیرے پوا مانگا تیرا اس دن میں تاریخ رکھا گا جس دن تو زیادہ مصروف ہونا ہے ایسی ایسی تکلیفاں ایسے ایسے بدلیاں دی اگ دل دے اندر رکھ کے پھرنا اے مسلمانہ تو مرنا نہیں زندگی موت اے جڑی موت ساڑے سر تے منڈلا رہی ہے اے اپنا دل صاف کر کے جاویں اپنے دل اندر نفرتاں رکھیاں ساری زندگی اے کئی بندے 60 سال ہو گئے اپنے رشتے دارانو چھڑیا تے انہاں دے دروازے تے دوبارہ نہیں گیا اے 50 سال ہو گئے رب دی قسم ویراں واسطے دروازے بند نے 60 سال ہو گئے ماں باپ واسطے دروازے بند نے اندہ بڑھا ایدہ میں کی کرا اے میری ماں بڑھیے نو بولن لگیاں پتہ نہیں لگدا میرا باپ میرے کاروبار دے اندر حصہ مانگ دا ہے میرا باپ میرا پیسہ اجاڑ دا ہے اے او بڑھے آج ہو گئے ایک وقت سی تو چھوٹا سا اے جوان سن تینوں اپنیاں جوانیاں دے اندر اپنا لہو ضائع کر کے تینوں کھانا کھلام دے رہے اے تیرے واسطے محنت کر دے رہے آج ماں باپ تو چہرہ پھیر لے آئی اے بندہ نمک حرام ہوندہ جس گھر دے اندر کھائیے اس گھر دی عزت کرنی چاہی دیئے ماں باپ نے تینوں جوان کیتا آج انہاں واسطے دروازے بند کر دے میں میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے صحیح بخاری دی روایت آقا فرمان دینے دنیا کائنات دا بہادر انسان ہوئیے جرا رب دی رضا دی خاطر معافی نو پسند کر دے معاف کر دے تے معافی مانگ لیندہ دنیا اندر دو بندے عزت والے نے اے نوجوانوں رب دی قسم جے چاندے اور رب تانوں معاف کرے بندے دا آخری ویلا آوے پھر کرلام دے تے روم دے کہ رب منو معاف کر دے وے تے ویر تیرے کلو آکے معافیاں مانگ دا رہا تو اپنے پیسے دے نشے اندر آکڑا کر کے ٹور دا رہا کہ میرا پائی غریب ہے انہوں میں معاف نہیں کرانگا پہن تیرے پیران چ بے کے معافی مانگ دی رہی تینوں دولت دم نشا رہا تینوں پروٹو گول دم نشا رہا تینوں اپنے عہدے دم مان رہا تینوں تیرے بنگلیاں تے کوٹھی
دھیاں دا کارم دا مان رہا غریب بہن نو زندگی اندر معاف نہیں کیتا تے رب دے کولوں آخری ویلے معافی پیا منگنا اے جے چاہندے ہو رب تانوں معاف کر دے وے اج جمعے تو فوراً بعد جا کے جیڑا ویر کسے دا ناراض ہے جیڑا بھی رشتہ دار ناراض ہے رب دی قسم معافی انہوں معاف کر دے وے اگر حق دے وے یا معافی مانگ لوے عزت کم نہیں ہوئے گی میرا رحمان اللہ تیرے دل دیا بیرانیاں ختم کر دے وے گا تینوں سکون تے اطمینان عطا فرما دے وے گا معاف کرن اندر بھی عزت ہے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین فرمایا معاف جڑا کردا رب دی رضا دی خاطر اللہ پاک بھی قیامت والے دن نفس و نفسی دے عالم اندر اس بندے نو معاف کر دیون گے معاف کرنا تے معافی منگنا اے بہت بڑی عزت ہے اللہ کے دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اج دی اصلاح واسطے اسی اکٹھے ہوئے ہیں اے میرا رحمان بادشاہ اسی بڑے گناہگار ہاں بادشاہ ساڈا سننا تے اے سنانا اللہ اپنے دربار اندر